تے موت اپنا تعارف کرا رہی ہے. موت نام ہے کہندے میرا تے جس گر قدم ٹکاواں دکھاں درداں دی بارش پاواں تے خوشیاں خاک ملاواں. رستم جے بہادر لکھاں میں پونی وانگ مروڑے میں لکما کر لکمان جیاں تھی حکمت مان تروڑے. موسیٰ جے پیغمبر میں تو ایک پل مولت نہ پائی آسا چھوڑ بے آسا ٹریا تے چیز نہ کوئی اٹھائی. اے شطرنج حیاتی والی تے لگ دیجے بہت پیاری اوے کھیڑ گئے نی لاکھ ہزاراں تے اوڑک بازی ہاری. مرید کیا والے ہو دور گیا تے وچھڑ گیا دی تانگ نہیں دلاں تو جاندی ہتھی جنانو دفن کر لئیے تے مکیے آس دلاں دی. تو میں قرآن دی ایک دو آیات نو پڑھے وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدِ. کوئی بشر کوئی انسان اس دنیا چ ہمیشہ رہن واسطے نہیں آئے. ہر جان نے بے جان ہونا ہے. ہر انسان نے موت دا ذائقہ چکھنا ہے. جیڑے جنازے آج تیرے ہتھاں جو گزر چکے نے اور گزر رہے نے ایک وقت آنا ہے اسے چار پائی تے تینوں بھی پان والے پا لینا ہے تے مینوا نویں قبرستان چلا جانا. کوئی دنیا چ مکان اور عمارت ایسی نہیں جنہیں بڑھن تو بعد مسمار نہیں ہونا. کوئی پھول ایسا نہیں جنہیں کھلن تو بعد مرجانا نہیں. کوئی پانڈا ایسا نہیں جنہیں بڑھن تو بعد ٹہنا نہیں. کوئی انسان ایسا نہیں جنہیں آ کے دنیا تو جانا نہیں. قرآن نے جدوں اس بات کو واضح بیان کر دیتا ہے لیکن دنیا قلیل ہے آخرت دا سفر طویل ہے. اس قلیل وقت دے اندر ایک طویل سفر دی ایسا تیاری کرنی جدا پہلا دن 50,000 سال دا دن ہے. اتھے کوئی بھی کام نہیں آئے گا نہ کوئی رشتہ ناتا بیوی بچے عزیز و اقارب سب اکھا پھیر جان. لیکن اس زندگی نو اس انداز کے اندر گزاری ہے کہ عربی دے شاعر نے کیا سی وَلَدَتْكَ أُمُّكَ يَبْنَ آدَمَ بَاقِيًا وَالنَّاسُ حَوْلَكَ يَضْحَكُونَ سُرُورًا فَعْمَلْ لِنَفْسِكَ أَن تَكُونَ إِذَا بَقَوْا فِي يَوْمِ مَوْتِكَ ضَاحِكًا مَسْرُورًا. اے ابن آدم جدو تیری ماں نے تینو جنم دیتا نا تو رو رہا سے باقی سارے آسرے سے. کوئی آندہ ہے اللہ نے تینو پتیجا دیتا ہے کوئی آندہ ہے پانجا دیتا ہے کوئی آندہ ہے پوتا دیتا ہے کوئی آندہ ہے دوتا دیتا ہے کوئی آندہ ہے بیٹا دیتا ہے. سارے حسرے نے مٹھائیاں تقسیم ہو رہی ہیں نے تو رو رہے ہیں. فَعْمَلْ لِنَفْسِكَ أَن تَكُونَ إِذَا بَقَوْا. بس عمل ایویں دے پیدا کر کہ جیڑے تیرے آن دی وجہ تو ہس دے سن یہ تیرے جان دی وجہ تو رون تینو گلیاں دے ککھ بھی رون ایتھوں دی محمد دا غلام نہ گیا سی. تو اللہ دے دربار دے اندر اپنے عملان دی وجہ تو ہسدا ہے. اصل زندگی اے ہے یہ نہیں کہ ہر انسان کئی بندے دنیا تو مردے نے لوکاں مسلے وچھا کے نفل پڑھتے ہیں یا اللہ شکر ہے بندہ مریا ایسے بھی ہے. تے کئی بندے مردے نے جنہاں نو گلیاں دے ککھ بھی روندے. حافظ ابن کثیر رحمہ اللہ نے لکھے ہے کہ امام احمد ابن حنبل رحمہ اللہ دا جدو جنازہ اٹھیا نا انہاں دے جنازے نو ویکھ کے 25 تو 30,000 یہودی عیسائی کلمہ پڑھ کے مسلمان ہو گئے اور جنازہ پڑھ کے لوگ فارغ ہوئے. آواز آئی انہوں تے معاف کر چھڑے ہے جنہ آج دا جنازہ پڑھیا میں انہاں دے گناہ بھی معاف کر چھڑے.
بعض جنازے ہوندے نے جڑے پڑھن دی وجہ تو جنازہ پڑھن والے بھی بخشے جاتے تے بعض میت ہوندی ہے جنازہ پڑھن والے دی وجہ تو بخشی جاتی. تو اس واسطے کردار گفتار رہن سہن ایویں دا پیدا کیجئے کہ اسی دنیا تو جائیے تے سانو سروٹ وجے رب دے فرشتے آ کے سانو سلامی پیش کر جنت دیاں بشارتاں دین اے نہ ہوئے ہو آن کے مارن تے نال کہنا اپنی جان آپ ہی کڈ ہاں نہیں کرنی. قرآن دا فیصلہ سنیے اللہ پاک فرماندے نے قُلْ يَتَوَفَّاكُمْ مَلَكُ الْمَوْتِ الَّذِي وُكِّلَ بِكُمْ ثُمَّ إِلَىٰ رَبِّكُمْ تُرْجَعُونَ. اللہ دے نے اسی ایک فرشتے دی ڈیوٹی لگا دیتی ہے او دا کم ہی جانا کڈنا ہے اور او دا کم کوئی نہیں. او آؤندا ہے ماواں دیاں گوداں چ کھیڑ دے بچے لے جاندا ہے. او آؤندا ہے ماواں دے کولوں بیٹے کھو کے لے جاندا ہے. او آؤندا ہے بھیناں دے کولوں ویر کھو کے لے جاندا ہے. آئیے ذرا غور کیجئے نا جماعتاں دے کولوں خطیب کھو کے لے جاندا ہے. انہوں اے نہیں پتا اس جماعت نو اس خطیب دیاں بڑیاں لوڑاں نے اس بابے نو جوان پتر دیاں بڑیاں لوڑاں نے. وہ اے نہیں کہندا اللہ اکبر اس نکے نکے بچیاں نو باپ دیاں بڑیاں لوڑاں نے. اے نہیں ویندا نکے نکے بچیاں نو ماں دیاں بڑیاں لوڑاں نے. نا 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 کسے دی لوڑ کسے دی تھوڑ کسے دی کوئی بھی ضرورت نہیں ویندا بلکہ قُلْ يَتَوَفَّاكُمْ مَلَكُ الْمَوْتِ الَّذِي وُكِّلَ بِكُمْ ثُمَّ إِلَىٰ رَبِّكُمْ تُرْجَعُونَ. ایک اور مقام سن لو اللہ فرماندے نے قُلْ إِنَّ الْمَوْتَ الَّذِي تَفِرُّونَ مِنْهُ فَإِنَّهُ مُلَاقِيكُمْ ثُمَّ تُرَدُّونَ إِلَىٰ عَالِمِ الْغَيْبِ وَالشَّهَادَةِ فَيُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ. تسی جنہ مرضی نس لو جنہ مرضی بھج لو ایک وقت آنا ہے تھوڑی موت نہ ملاقات ہو کے رہے گی. کوئی انسان بھی موت دے کولوں بچ نہیں سکیا. کل من علیہا فان ویبقا وجہ ربکا ذو الجلال والاکرام. ہر چیز فنا ہو جائے گی باقی ہے باقی رہے گی صرف عرش والی ذات ہی رہے گی. کل شیء ہالک الا وجہہ لہ الحکم و الیہ ترجعون. ہر چیز ہلاک ہو جائے گی اگر باقی ہے باقی رہے گا تیرے رب دا چہرہ ہی باقی رہے گا. نبی سلیمان نا ایک دن تخت تے بیٹھے تخت تے نبی سلیمان علیہ السلام تخت تے بیٹھے تے جدو تخت نے ہوا نے تخت نو چکیا نا تے انہاں دا ایک ساتھی سامنے کھڑا ہے وہ آندا ہے سبحان اللہ الحمدللہ سبحان اللہ. ہوانو نبی سلیمان فرماندے نے میرا تخت نیچے رکھ دے. نیچے رکھیا فرمایا کون سی جنہیں ہے سبحان اللہ کیا ہے. وہ بندہ کہندا جی میں کیا ہے. فرمایا کیوں کیا ہی. آندا جی تھوڑی شان و شوکت ویکھ کے تھوڑا عروج ویکھ کے تھوڑی عزت ویکھ کے ہوا نے تھوڑے تخت نو چکیا ہے تے میری زبان چو بے ساکتا سبحان اللہ نکلیا ہے. تے نبی سلیمان کی کہندے نے آندے نے سبحان اللہ کہن والے نبی سلیمان دا تخت بھی نہیں رہنا نبی سلیمان دی بادشاہی بھی نہیں رہنی نبی سلیمان نے خود بھی نہیں رہنا لیکن تیری سبحان اللہ قیامت تک باقی رہے گی. ذرا غور کرو اس واسطے جڑے اسی ذکر کرنے ایک قیامت تک باقی رہنے نے. اذکار کریا کر صبح شام دے انہاں نو بھولیا نہ کر. سبحان اللہ و بحمدہ استغفر اللہ و اتوب الیہ لا حول ولا قوت الا باللہ پڑھیا کر. درود شریف کثرت نہ پڑھیا کر. سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر. مال مک جائے گا تیری جان مک جائے گی تو دنیا تو چلا جائے گا لیکن تیرے کلمات قیامت تک باقی رہیں گے.
اس واسطے میرے بھائی موت آنی آنی ہے. وما جعلنا لبشر من قبلک الخلد افإن مت فهم الخالدون كل نفس ذائقة الموت ونبلوكم بالشر والخير فتنة وإلينا ترجعون. فرمایا نبی ولی اور عالم فاضل، نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے. اے موت آئی سب چھوڑ علاقے تے قبری کی تے نی ڈیرے. اے چار دہاڑے کوئل واساں تے اڑک تو جانا. اوے کر کچھ قبر قیامت لئی جتھے انہیں ٹکانا. ویکھو نا قرآن ہے، قرآن میرے ہاتھ دے اندر ہے. اللہ پاک فرماندے نے فَلَوْلَا إِذَا بَلَغَتِ الْحُلْقُومَ وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنْظُرُونَ. اللہ پاک فرماندے نے جدو حلق سے جان پہنچ گئی ہے، ایتھے جان پہنچی، ایتھے ادھر میرے وال ویکھو وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنْظُرُونَ. تیرا باپ کول بیٹھا ہے، تیری ماں کول بیٹھی ہے، تیرے پہن پائی کول بیٹھے نے. ماں دیئے پتر تیرے پیشاب تے پخانے دیاں بدبوآں جے میرے ناکھنا چو نہیں گئیاں. پیو آندہ پترا واریاں تے میریاں سن تے لے تو چلے ہیں. اتو آواز آؤں دیئے بابا کونے جڑا کسے دیاں واریاں دیندہ ہے. یہ تے میرا نظام ہے کہ جوان پترانو بڑھے پیوان دیاں میتاں، بڑھے پیوانو جوان پتران دیاں میتاں چکڑیاں ہی پہ جان دیاں نے. اللہ اللہ یہ سارے رون ڈے نے. پہنا دیاں نے ویر پیار کون دے گا. بیوی آندھی بچے ابو کنوں کہنگے دی ماں پیاری تے باپ پیارا رو رو نیر بہاوے. آکھن بول بچا ایک واری اج بولن تیرا پاوے. ہن کیوں کر بولے جند نمانی جد صدا آیا الہی. مار مروڑ کے بن لے چلے اے رب دے سخت سپاہی. تے موت اپنا تعارف کرا رہی ہے. موت نام ہے کہیں دے میرا تے جس گر قدم ٹکاواں دکھاں درداں دی بارش پاواں تے خوشیاں خاک ملاواں. رستم جائے بہادر لکھاں میں پونی وانگ مروڑے. میں لکما کر لکمان جیاں تھی حکمت مان تروڑے. موسیٰ جائے پیغمبر میں تو ایک پل مولت نہ پائی. آسا چھوڑ بے آسا ٹریا تے چیز نہ کوئی اٹھائی. اے شطرنج حیاتی والی تے لگ دیجے بہت پیاری. اوے کھیڑ گئے نی لاکھ ہزاراں تے اوڑک بازی ہاری. مرید کیا والے ہو دور گیا تے وچھڑ گیا دی تانگ نہیں دلاں تو جاندی. ہتھی جنانو دفن کر لئیے تے مکیے آس دلاں دی. اے قرآن ہے فَلَوْلَا
اذا بلغت الحلقوم وانتم حينئذ تنظرون ونحن اقرب الیہ منکم ولکن لا تبصرون فلولا ان کنتم غیر مدینین ترجعونها ان کنتم صادقین۔ اللہ نے سارے چو جان کٹ لئیے، جن پیر نہیں نا اب بابے دوسرے تیسرے سارے کٹھے کر لیا، حکیم طبیب بھی لایا، ڈاکٹر بھی لایا، انہوں نے کہا کہ جیڑی جان میں کڈی ہے انہوں نے کہا واپس ہی لٹا دے۔ بولو کوئی حکیم کوئی ڈاکٹر واپس پا سکتے، کوئی پیر پا سکتے ہے؟ اللہ نے جیڑی جان میں کڈی ہے انہوں نے کہا واپس لٹا دے۔ اللہ اکبر۔ ایک اور قرآن دا مقام کلا اذا بلغت التراقیا وقیل من راق، جدوں ایتھے پہنچی جان تے راک رکیے وچوئے ایتھو یار کو دم کرنا لے پتا کرو آن کے ساڑھے ابے نو دم کر دے تے موت کو لو جان چھوڑ جائے، بول دے نہیں۔ ایک قرآن کہہ رہا ہے، قرآن کلا اذا بلغت التراقیا وقیل من راق وظن انہ الفراق والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق۔ ادھر میرے وال ویکھو، بندے دی روح نکل دی ہے تے جڑا بے نماز ہے آقا فرماندے نے او دی روح ایویں نکل دی ہے جویں مل مل دا دوپٹہ ٹینگراں تے پا کے کھچیا جائے او لیر لیر ہو جاندا ہے۔ ایویں بے نماز دی روح جڑی ہے او دے جسم چوں نکل دی ہے، بلکہ اللہ دے پیارے پیغمبر فرماندے نے، قرآن بھی کہہ رہا ہے، فرشتے دے منہ دے اُتے چنڈا مار دے نے، نال آندے نے اخرجوا انفسکم، تو اپنی جان اج آپ ہی کڈ، اساں تیری جان کڈنی نہیں۔ ایتھے دنیا ہی تے نمازاں چھڈی جانے ہیں نا، پرواہ ہی کوئی نہیں ہے وے پرواہ؟ بولو گلیز ترین ٹاٹ نے فرشتیاں نے اپنے ہتھاں وچ پھڑے نے تے جدوں ایدی روح پہنچ دی آندا کی ہے فلا صدق ولا صلی ولکن کذب وتولی، نہ میں دنیا چ صدقہ ہی کیتا ہے نہ میں نماز ہی پڑھی ہے۔ ہون کہنے نماز پڑھو نہیں پڑھ دے، آندھے نے ٹائم کو نہیں، ایویں ہی ہے نا، نماز واسطے جس مقصد واسطے اللہ نے بھیجیا وہ واسطے ٹائم ہی کو نہیں۔ بے نماز دی روح نکل دیئے، غلیظ ٹاٹاں چ فرشتے لپیٹ دینے، آسمان تے کھڑ دینے، آسمانہ دے دروازے بند ہو جان دینے، کیونکہ اس بے نماز دی روح جیڑی ہے او دیاں بدبوآں ست آسمانہ تے پھیل جاندیاں نے۔ اللہ پاک فرماندے نے اے دی روح جڑی ہے سجین دے اندر پیج دیو میرے فرشتے ہو۔ اللہ اکبر۔ پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے اے بے نماز مر گیا ہے انو غسل نہ دیو، بے نماز مر گیا ہے انو کفن نہ دیو، بے نماز مر گیا ہے اے دا جنازہ بھی نہ پڑھاؤ، بے نماز مر گیا ہے انو مسلمانہ دے قبرستان چے دفن ہی نہ کرو۔ بے نماز دنیا تو مرے ہے، یاد رکھ کوئی چیز تیرے نال نہیں جانی۔ مرید کے دا بہت بڑا تاجر مرد ہے، او دے کفن نو کوئی جیب نہیں لاندا کہ چلو اس طرح کرو حاجی صاحب دے پیسے بینک بیلنس جیب لا کے نار رکھ دیو قبر چ کام ہون گے۔ بولو بندے آ تو اپنی اوقات نو پہچان لے، قبر والی اس کالی رات نو پہچان لے، بندے آ تو اپنی جنہ نل ٹردا سے تو ہک تن کے، آج قبرانو لے چلے تینو جنجی بن کے، اٹھ ذرا لاڑیا اے برات نو پہچان لے، اٹھ ذرا لاڑیا
اے برات نو پہچان لے قبر والی اس کالی رات نو پہچان لے جنہ بچیاں واسطے پینا دے حق مارنا ہے جنہ واسطے یتیمہ دا مال کھانا ہے جنہ واسطے تو حلال حرام دی تمیز نہیں کردا لا کے ہدار تیرا یار تیرے چلے نی مٹی دیاں بکاں تیرے منہ تے مار چلے نی تیری اے اوقات نو پہچان لے بولو یہی اوقات ہے نا ساڑھے سارے دی تیری اے اوقات نو پہچان لے اجے تیری قبر دی مٹی بھی پرانی نہیں ہوئی تیرے پچھو اولاد تیری پانیاں نے پھنڈیاں مال تیرے دیاں پھر پینیاں نے ونڈیاں کفن دی چٹی جئی سگات نو پہچان لے میں تے ایسے بھی ویکھے نے جنہاں نو اپنی کمائی چو کفن بھی نصیب نہیں ہویا میں ایسے بھی ویکھے نے ضیاء الحق دنیا تو مرے ہے نہ قبر ملی نہ کفن ملیا اتھے ٹوپی ایک نپی ہے ضیاء الحق صاحب دی سی صرف ٹوپی تو پہچانی میں ٹوپی ضیاء الحق 11 سال آخر حکمران بھی رہا جرنیل بھی رہا جے جرنیل تے حکمران نو کفن نہیں مل سکتا تے میں تو کی کون کفن چ بھی شک کے قبر چ بھی شک کے موت برحق کے موت ہونی ہے کوئی انسان نہیں کہہ سکتا کہ میں نہیں مرنا یارو جدو مرنا ہے پھر پتہ بھی کونی کدوں آ جانی ہے کدی تیاری کیتی ہے بولو نا جس محبوب دا کلمہ پڑھیا ہے اللہ دے رسول جدو رات نو سوندے سن تے وضو کر کے سوندے سن ائی تے نیٹ ویندے ویندے ہی سو جانے ہیں ساڈی تے رات بھی ایسے کام چی گزر جاندی ہے اے جڑی انگلی تیری میری موبائل تے چلدی ہے نا کاش اے انگل قرآن دیاں 17 تے چلے تے خدا دی قسم کھا کے کہنا یہ قرآن بھی قیامت نو تیرا میرا شفارشی بن جائے ہونا کی جس اولاد واسطے آج دن رات ایک کیتا ہے اس اولاد نے پتہ ہی بات کو دعا بھی کرنی ہے کہ نہیں قبر تے اب بچے ماشاءاللہ حفظ کر دینے یار میں بات کہنا ایک بچہ اپنے 4 نے 3 نے 2 نے ایک بچہ ایسا بنا جو جڑا تھوڑے مرن تو بعد تھوڑا جنازہ پڑھا لے اور جیڑا درد جیڑا دکھ تیرے بچے دے دل چ ہونا ہے کسی مولوی تے پیر دے دل چ نہیں آ سکتا نہ مفتی دے دل چ آ سکتا اگلے دن ایک ڈاکٹر فوت ہویا MBBS وہ دی 4000 روپیہ فیس ہی چیک کرن دی اگو ایک بچہ وہ بھی ڈاکٹر مریا ہے تے بیٹا کہہ رہے ابو دنیا دیا ڈگریاں دے کے ٹر گیا جنازے دی دعا یاد ہی نہیں کرائی منو دسو کی اس بندے دی زندگی کدی سوچ تیرے پیچھوں تینوں کسے یاد بھی نہیں کرنا تیری آئی دوستا پھر کسے بھی نہیں مرنا موت دی انوکھی جئی واردات نو پہچان لے میرے بھائی دنیا تو جانا ہے ادھروں مرنا ہے نا یار تے اپنے پتر ابیارہ دے کپڑے لا لو بھائی اچھا ہوئے نہیں لیں دے چلو کینچی نہ کٹ کے لا لو یہ بوسکی دا سوٹ ہے لٹھے دا سوٹ ہے کرنڈی دا سوٹ ہے قیمتی تو قیمتی سوٹ ہے سائیاں نے کینچی نہ کٹ کے لا لینا تو پھر تیرے بچے بھی نہیں آندے ہی ابے نو آپ ہی نو آدھے آندے نا اتھا میرا دا پتا کرو مولانا رفیق صاحب دا پتا کرو آن کے ساڑھے ابے نو گسا نہیں دے دیں اور جنہ واسطے دن رات دیکھتی تھا یہ تیرے جسم تے 2 لوٹے پانی دا نہیں پان دے اے وفائے بولیے نا یہ وفائے ہو کے مجبور آخر تختے تے پایا اے اتار لو کپڑے اے دے آنکھ سنایا اے کسے بھی دل اندر رحم نہیں آیا اے پاڑن پوشاک تھاؤں تھائیں تیرا کیے پھر دے کے گسل گل وچ کفنی چاپائیا لے اوے ویرا تیری ہوئی کمائیا چھاڑ دیتا تینوں اج
ਭੈਣਾ ਤੇ ਭਾਈ ਆ ਕਿਸੇ ਵੀ ਸਾਥ ਦਿੱਤਾ ਨਹੀਂ। ਕੋਈ ਨਾਲ ਜਾਂਦਾ ਜੇ ਕਦੀ ਇਹ ਵੀ ਕਹੇਗਾ ਚਲੋ ਅੱਬੇ ਦੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਮੈਨੂੰ ਦਫਨ ਕਰ ਦਿਓ। ਇਹ ਬੇਨਮਾਜ਼ ਮਰ ਗਿਆ ਜਦੋਂ ਕਬਰ ਚ ਜਾਂਦਾ ਆਸਮਾਨ ਤੋਂ ਫਰਿਸ਼ਤੇ ਆ ਜਾਂਦੇ ਨੇ ਆਣ ਕੇ ਆਂਦੇ ਨੇ ਮਨ ਰੱਬੋ ਕਾ ਤੇਰਾ ਰੱਬ ਕੌਣ ਹੈ? ਆਂਦਾ ਹਾ ਹਾ ਲਾਦਰੀ ਮੈਨੂੰ ਤੇ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਰੱਬ ਕਿਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ। ਮਨ ਨਬੀਓ ਕਾ ਤੇਰਾ ਨਬੀ ਕੌਣ ਹੈ? ਆਂਦਾ ਹਾ ਹਾ ਲਾਦਰੀ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ। ਮਾ ਦੀਨੋ ਕਾ ਤੇਰਾ ਦੀਨ ਕਿਹੜਾ? ਆਂਦਾ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ। ਉਤੋਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਅਨ ਕਜ਼ਬਾ ਅਬਦੀ ਮੇਰੇ ਬੰਦੇ ਨੇ ਝੂਠ ਬਕਿਆ ਹੈ। ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕਰੋ ਨਾ ਫਾਫਰਸ਼ੂਹੁ ਮਿਨਨ ਨਾਰ वालबसूहु मिनन नार वफ्तहू लहू बाबन इलन नार। इहदी कबर दे अंदर जहन्नम दी अग दा बिस्तर लगा दियो। इहदी कबर दे अंदर जहन्नम दा इनू लिबास पहना दियो। इहदी कबर दे अंदर जहन्नम दा दरवाजा खोल दियो। जगह दे पीर फरमांदे ने इस बेनमाज नू अल्लाह दे फरिश्ते लोहे दियां गुरजां ना मारदे ने। ओ गुरज एक पहाड़ ते भजे पहाड़ भी रेजा रेजा हो जाए। ये गो चीका मारदा कुरलांदा रोंदा। आका फरमांदे ने चीकां तुहाडे जानवर सुनते ने अगर तुसी सुन लवो तुसी कब्रस्ताना च मुर्दे दफन करने ही छड़ दिओ। और एक हदीस च आउंदा 99 सप एक घट 100 इहदे ते मुसल्लत कर दिते जाते। 99 सप और एक एक सप दियां 70 सिरियां ने। मुस्नद अहमद दी रिवायत है एक सप एक डंग मारेगा 40 साल तक ओदा जहर नहीं जाएगा। ये कादा भुगत चुकी फिर मैं अपने दा दिलां च किते भरा ना नाराज है किते भैन ना नाराज है। तेरे भुगत दा फेड़ा फोड़ा जिहड़ा फिसना ही नहीं। याद रख अगर दुनिया तो भुगत लैके टुर गया क़यामत नूं तेरी नमाज दा मुल अल्लाह दी अदालत च मच्छर दे पर दे बराबर भी नहीं हो पैना। अज किडे किडे फोड़े रखे ने सक्का भाई सके भाई ने नहीं बोलता कोई भरा ना नहीं बोलता। रौले कादे ने रिश्ते दे लैन देन दे रौले ने या जमीनां दे रौले ने और सारे रौले इत्थे मुक जाने ने। लेकिन दुनिया तो जा तेरा दिल साफ होए हर मुसलमान दे बारे च। असल मुसलमानी है वे नबी अलैहिस्सलाम ने नहीं फरमाया एक सहाबी अंदर दाखिल होए साथ बिन मालिक हाथ च जुत्ती पड़ी है दाढ़ी चो पानी नुचर रही है। आका फरमाते ने जिन्हें जन्नती वेखना वो सामने आ गया है। दूजे दिन फिर तीसरे दिन फिर हजरत अब्दुल्ला बिन उमर आंदे ने मैं ते घर जाना है। ये करदा की जिहदी वजह तो नबी पाक नूं जन्नती आंदे आंदे ने 2-3 दिन मैं रहा मैनूं कोई खास गल नजर ना आई। मैं आख्या भी गल ए वे साध तेनू नबी पाक ने 3 दिन जन्नती आख्या भी जिन्हें जन्नती वेखना वो सामने आ गया जन्नती वेखना वो सामने आ गया। ते केड़ा अमल करना ते पता की कहंदे ने मैं अज तक कदी किसी मुसलमान भाई दे बारे च अपने दिल च बुगज नहीं रखिया। मैं जदों रात नूं सौना मैं अपना दिल साफ करके सोना। मेरे उस्ताद फरमाया करते सर बेटे 2 जेबा भर के करो बाहर निकलिया करो एक माफ करने वाली एक माफी लैन वाली। इंशाअल्लाह दुनिया संवर जाएगी। मेरे भाई हकीम लुकमान ने अपने बेटे नूं एक गल कही सी बेटे गुनाह कर जरूर कर पर गुनाह ओना को करी जिन्ना को तेरा जिस्म क़यामत नूं जहन्नम दी अग नूं सह ले। उन्हां को गुनाह करी। दूजी बात कही बेटे गुनाह कर जरूर कर पर गुनाह उस जगह ते करी जिथे तेरा रब तेनू देखदा ना होए। फिर तीसरी बात कही बेटे गुनाह कर जरूर कर पर गुनाह उस जमीन दे टुकड़े ते करी जेड़ी जमीन तेरे रब ने बनाई ना होए। बोलो हुण कोई दुनिया दी जमीन दा खिता ऐसा है कि जेड़ा अल्लाह ने बनाया नहीं। कोई जगह ऐसी है जिथे रब वेंदा नहीं। बोलो कोई जिस्म ऐसे पूरे मजमे च ऐसा है जिहड़ा जहन्नम दी अग नूं बर्दाश्त कर लेगा। और जे जहन्नम दी अग नूं बर्दाश्त करन जोगे नहीं ते रब हर जगह ते वेंदा है। जमीन दे टुकड़े टुकड़े इंच इंच दा मालिक अल्लाह फिर गुनाह करने क्यों आ? गुनाह वाले पासे जाने क्यों बोल दे। ये बेनमाज है इनू कबर च अजाब हो रहे ते कबर दे ठोयां दा ते पता ही कोई नहीं तुहानू किन्ने जरीले ने। ये कयामत तक उन कबर च पिया इन्हें सड़दिया रहना है मरदिया रहना है जिउंदिया रहना है। इनू इहदे ते अजाब मुसल्लत। दूजे पासे कौन है वुजू करके नेरियां च मस्जिद च आउण वाला ये नमाजी दुनिया तो मरन लगदा है। ओ पुत्र किते बहियो तुहानू केड़ी चीज है जेड़ी बैठ नहीं देंदी। जदों मरन लगदा है आसमान तो फरिश्ते जन्नत दे बेहतरीन रुमाल लैके आउंदे ने इस तरह सामने खड़े ने
یہ پتہ کی آندے نے الذین تتوفاہم الملائکۃ طیبین سلام علیکم. اللہ سانو انہاں لوکاں جو کر دے. فرشتے پتہ کی آندے نے آن گے السلام علیکم جناب السلام علیکم سلام علیکم تے نال ہی آندے نے ادخلوا الجنہ ہائے ہائے ادخلوا الجنہ جا جنت ڈائریکٹ ہی داخل ہو جا. ایک دوسرا مقام سن لو جدو اس نمازی دی روح نکل دی ہے فرماندے نے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. میں نا علامہ ذہبی دی سیر و علام النبلاء پڑھ رہا سا. حضرت عبداللہ بن عباس قید رضی اللہ تعالی انہاں دے نام دی مسجد بھی یہ طائف چ ایک لائبریری بھی. اس لائبریری چو پتھر پے نے جنہ پتھراں تے عبداللہ بن عباس نے قرآن خود لکھے ہے. میں وہ ویکھ کے آیا انہاں نے جدو موت آئی نا فوت ہوئے تے انہاں نو کفن دے کے رکھیا گیا نہلا کے کفن انہاں دے کفن چ چٹے رنگ دا آ کے پرندہ بن گیا. ہن ساتھی انتظار کر رہے ہیں پرندہ کفن چو نکلے دفن کریے کفن چو ادھا گھنٹہ انتظار کرو پرندہ نکلیا ہی نہیں. جدو انہاں نے لاہٹ چ رکھیا اتے مٹی پائی قبر مکمل کیتی ہے نا تے لگے نے دعا کرن تے قبر دے سرانے والو آواز آوندی ہے یا ایتھا النفس المطمئنہ. ہائے ہائے اللہ سانو بھی انہاں جو کر اچھی کہو آمین. یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. کیسی اچھی زندگی سی انہاں لوگاں دی کہ جنہ دیاں کدی نمازاں دیاں تکبیر اولا بھی نہیں سر رہی. میں اگلے دن نہ سعید بن مسیب کبائر تابی گزرے نے انہاں دی سیرت پڑھ رہا سا کتاب پڑھ رہا سا تے سعید بن مسیب فرماندے نے 40 سالاں چ ایک میری تکبیر اولا رہی. 40 سالاں چ ادھر میری ماں فوت ہو گئی تے میں ماں نو تکفین چ لگا رہا. میری والدہ فوت ہو گئی تے میں انہاں دی تکفین چ لگا رہا تے میری تکبیر اولا رہی ہے اثر دی نماز نہیں رہی تکبیر اولا. اندر نے ورنہ کدی ایسا نہیں ہویا کہ مؤذن نے اذان کئی ہوئے تے سعید بن مسیب پہلے مسجد نہ ہوئے. یہ کدی نہیں ہویا. ایک انقلاب ساڈے چ بھی آ سکتا جلسے سنن تک نہیں کچھ جلسیاں چو لے کے جاؤ کو پتہ لگے جلسہ کھویا جی مولانا رفیق غفاری صاحب نے 2 بندے نمازی ہو گئے 2-3 نے داڑیاں رکھ رہی ہیں پھر تے مزہ ہویا بول دے نہیں اس طرح ہی ہے نا. ورنہ قبر تے یاد کر رہی ہے انا بیت التراب میں مٹی دا کچا مکان بنگلیاں چ زندگی بسر کرنے والیا محلہ چ زندگی بسر کرنے والیا. انا بیت التراب میں مٹی دا کچا مکان تیرے تھلے فرش بھی مٹی دا اتے بھی مٹی سجے کھبے بھی مٹی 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 تے مٹی نہ مٹی ہو جانا. لیکن جڑا قرآن دا قاری تے حافظ ہے نا وَأَوْحَا إِلَى الْأَرْضِ لَا تَأْكُلِي لَحْمَهُ. اللہ نے جب قرآن دا قاری تے حافظ فوت ہوندا ہے نا اللہ آسمان تو وہی کر دینا اے مٹی لا تاکلی لحمہ اے میرے قاری دا قرآن دے قاری تے حافظ دا گوشت نہ کھائی تے زمین دی اللہ میں کیویں کھا سکنی ہے تے سینے تے تیرا قرآن ہے اور جدے سینے چ قرآن ہوئے نو قبر دی مٹی نہیں کھاندی جہنم دی اگ کیویں کھائے گی دسو نا. کچھ وجود ایسے نے جنہاں نو قبر دی مٹی نے نہیں کھانا
ساڈے پسرور دے قریب ایک پنڈ ہے اتنے قبرستان قبر پہ پٹن قبر پٹدیا نا نال دی قبر ڈگ پئی دیوار نال وہ جو ڈگی تو جے تو اتنی خوشبو آئی اس قبر چو اتنی خوشبو آئی پورا قبرستان ہی معطر ہو گیا دعائی پہ گئی وہ ویکھیا دیوار تے ساری ڈگ پئی سی کفن چٹا سفید مٹی بھی نہیں لگی تو کفن جدو پراں کیتا نا تے چٹی داڑھی بابے دی تے جویں ہونی نوا کے لمحہ پایا ہے بابا سی کو پتہ کیتا کدا بابا ہے پتہ کیتا فلانیاں دا پیو سی تیری بیوی زندہ ہے جا کے وہ دی بیوی نے پوچھا ہے بابا جی دا عمل کی سی کنی دیر ہوئی ہے فوت کہنے لگی انہوں نے فوت ہویا 20 سال ہو گئے 20 سالہ جو بھی بابے دی کفن نو مٹی بھی نہیں لگی ہوئی میت وچ اگلا عمل سنو بیوی نے پوچھا دا عمل کی سی کہنے لگے بالکل انپڑھ سی قرآن کھول لیں دے سن تو اتے انگل پھیر دے سن اللہ ایوی حق ہے ایوی سچ ہے ایوی پاک ہے ایوی لا شک ہے بس انگلہ ہی پھیر دے رہی دیں اللہ بھی حق ہے ایوی سچ ہے پورا قرآن انہاں نے نا اس طرح ہی پڑھنا ہوندہ سی روز دا پارا دو پارے اللہ بھی حق ہے تینوں پتہ ہے میں قرآن نہیں پڑھیا اللہ میرا ذہن نہیں انے جو گا لیکن تیرا قرآن حق ہے سچ ہے پاک ہے ان جڑا قرآن دیاں 17 تے انگل پھیرے رب وہ دے جسم نو مٹی نہیں کھان دیں دے تے جڑا قرآن روزانہ پڑھے وہ دی عظمت کی ہوئے گی بولو نا آج قرآن ساڑیاں باریاں جو پہ ہے اے موبائل ہے نا یہ دے وچ پورا قرآن ہے یہ دے وچ پورا مکتبہ کتاباں دا اگر میں نو چاہواں تے ڈرامے ویکھاں چاہواں تے میں قرآن پڑھاں یہ آلہ ہے نا کہ انہوں استعمال کرنا چاہیے بھی کرنا ہے تھوڑے استعمال کرنا کر سے نا لیکن یاد رکھو جنہیں تنہائی جدی گندی ہے وہ قیامت دے دن اللہ دیاں نیکیاں نمازانو نا پھوک مار کے حباء منصورا پھوک مار کے اڑا دیں گے بندہ ویکھے گا تہامہ پہاڑ دے برابر میرے عمال نے لیکن اللہ انہوں پھوک مارن گے ذرے بنا کے حباء منصورا دے مانے دا پتا جی صبح سورج چڑھ دے نا دیوار چ سوراخ ہوئے وہ سوراخ را سورج دی یعنی کہ دھوپ دی لین اندر آئے اس لین چ نکے نکے ذرے نظر ہوندے نے نا انہاں ذریاں نو عربی چ حباء منصورا دے اللہ نے ایک بندہ آئے گا وہ تہامہ پہاڑ دے برابر نیکیاں نے پھوک مار کے اللہ اڑا دیں گے بندہ کہے گا اللہ گناہ فرمایا لوکاں نو بخان دی واری آؤندی سی تے بڑا نیک بننا ہے مینوں بخان دی واری آؤندی سی چولا مارنا ہے جس بندے دی تنہائی گندی ہے نا وہ بندہ فکر کرے اپنی نمازاں اے موبائل آیا ہے انہیں بڑے بڑے دی تنہائی دا بیڑا گرک کر دیتا ہے اپنی تنہائی پاک کرو اور ذہن چ رکھو کہ میرا رب مینوں اس ٹائم نہیں ویکھ رہا یہ نہ رکھو کہ بندہ کو نہیں ویندا تے میں ہن تاں ایویں کرنا پیا او جہان نہیں ویندا رحمان تے ویندا ہے زلیخا نو جدوں یوسف نو لے کے گئی 7ویں کمرے دروازے بند کر لے تے او دا ایک بت پیا ہی پرا نوکر چ او دے اوتے انہوں نے آ کے نا ایویں کپڑا پا دیا نبی یوسف بی بی یہ کی کرنی ہے فرمایا یوسف مینوں اپنے خدا کو لو گناہ کر دیا شرم آؤندی ہے فرمایا بی بی تیرا رب تے پردے پایا چھپ جاندا ہے میرا رب پردے پایا لکدا ہی نہیں تے پتہ کی آندی ہے قالت حیت لک وے یوسف میرے وال ویکھتے سہی نبی یوسف آندے نے بی بی میں تیرے وال ویکھاں کہ ویکھن والے وال ویکھاں میں تیرے وال ویکھاں کہ ویکھن والے وال ویکھاں تو آنی ہے میرے وال ویکھ اتوں بھی کوئی ویندا پیا نظر پیا یعقوب پیغمبر تے منہ وچ انگلی پائی نال اشاریاں منع کریندا تے دیندا حال دہائی جد میری نو داغ نہ لائی اے فرزند پیارے نبی یعقوب منع کریندا انگلی نال اشارے تے کی آندے نے منع کیتا سی خواب نہ دسی اے فرزندہ تینو اس گلو اج پئی جدائی تے پھر نہ ملیا مینو
قبر آندی ہے میں مٹی دا کچا مکانا، انا بیت الدود میں سپ تے ٹھویاں دا گھراں۔ او بندیا گل دھیان نہ سن لے، قبر آندی ہے میں سپ تے ٹھویاں دا گھراں، میرے سپ بڑے زریلے نہیں، میرے ٹھوئے بڑے زریلے نہیں۔ اب ایک نا نمازی مریا تو وی آئی پی پروٹوکول، نمازی آیا نا قبر چ، دنیا تو بھی آن لگے آویں قبر چ آیا، فرشتے آندے نے اٹھ وئی من ربو کا، تے قبر دے وچ پیا، آقا فرماندے نے رات نو دفن ہوئے، دن دے ٹائم ہوئے، جدو انہوں اٹھایا جاندہ ہے سامنے سورج غروب ہو رہا ہے، فرشتیاں نو آندہ ہے ٹھہر جاؤ سورج غروب ہوندہ پیا، میری اثر دی نماز جان ڈئی ہے، منو نماز تے پڑھ لین دیو۔ ویلہ نو قبر چوی نماز دے فکر ہے، اللہ اکبر اللہ، تے فرشتے آندے نے ہن نماز پڑھن دے ویلے ختم ہو گئے، ہن تے اجر لین دے ویلے شروع نے۔ اللہ اکبر اللہ، تے نالی من ربوں کا تیرا رب کون ہے؟ آندہ ربی اللہ۔ ما دینوں کا تیرا دین کیڑا؟ دینی الاسلام۔ من نبیوں کا تیرا نبی کون ہے؟ نبی جی محمد صلی اللہ علیہ وسلم۔ تو آواز ہوں دی ان صدق عبدی، میرے بندے نے سچ بولے ہے، فافرشوہ من الجنہ والبسوہ من الجنہ وفتحو لہو بابا الی الجنہ۔ یہ دی قبر چ بستر بھی جنت دا لا دیو، انہوں پشاک بھی جنت دی پہنا دیو، دروازہ بھی جنت دا دی قبر چ کھول دیو۔ نم سو جا کا نومت العروس، جو پہلی رات دی دلہن سوندی ہے، اس دلہن نو دے خامد تو علاوہ کوئی نہیں جگا سکے گا، تینو میرے تو علاوہ کوئی نہیں جگا سکے گا۔ قبر نو اڈی کا روز رہندیاں نے تیریاں، موت گھر تیرے روز مار دیے پھیریاں۔ قبر نو اڈی کا روز کلا ایتھے آئے تے کلا ایتھو جانائی، ایتیاں پتا تیرے آنا کم تیرے آنائی، جنہ لئی تو راتی دینے کرے ہیرا پھیریاں۔ تو پھر بندہ کی آندہ ہے یار میرے پلازے اینے پلاٹ نے اینے مکان نے، اپنا بھروسہ نیوں تیرا کڑی پل دا، کرنا ایمان پلا دس کیڑی گل دا، تیریاں تے ساوامی نہیں بندیا اے تیریاں۔ اے بھئی نا پلازے میرے نے تیری تے ساوی تیری نہیں جڑی تیرے وچوں نکلن رہی، کوئی بندہ کہہ سکتا میری ہے؟ بولو نہیں۔ مان کانو کرنا ہے حسن تے جوانی دا، زندگی تیری جیویں بلبلائے پانی دا، ختم کر جانا تینو موت دیاں نیریاں۔ ایویں کانو چلیا اے جہان سارا ملیا، خالی ہاتھ ہوئے گا تو جدو ایتھو چلیا، مجھاں گاواں ایتھے رہ جانیاں لویریاں۔ بولو کوئی چیز نال جانی ہے؟ مٹی وچ دب دینا تینو رشتے دارانے، چیرا ویخ ڈر نہیں اے تیرے گوڑے یارانے، گوڑیاں نے جنہ نال یاریاں اے تیریاں۔ قبر نو اڈی کا روز پلا تے تھو نہیں ہوندا تے برا بھی نہ کر تو، بدیاں دے نال اپنی چولی نہ پر تو، سچیاں نے سبے گلا پسروری ہے تیریاں۔ الحمدللہ رب العالمین والصلاۃ والسلام علی عباد المرسلین۔
اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد رب ارحمهما كما ربياني صغيرا ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب اللهم اشف مرضانا مرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات عذب الباس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما اللہ مولانا رفیق غفاری صاحب اور انہاں دی پوری باڈی دا انتظامیہ دا پروگرام کروانا اللہ قبول فرما جننے بزرگ دوست احباب ماما بہنہ بیٹیاں آئیاں اللہ سب دا آنا قبول فرما سب نو دنیا آخرت دیا نعمتاں مالا مال فرما اللہ اس مجمع جننے بے اولاد نے نیک اولاد نصیب فرما اللہ جننے بے نماز نے نمازی بنا اللہ قبر حشر دیا سختیاں کلو محفوظ فرما اللہ سنو شرک و بدعات دا کلا کما فرما توحید و سنت دا علم بلند فرما میرے اللہ جو سنیا ہے سنایا عمل دی توفیق عطا فرما اللہ جنہیں تیرے بندے بندی آئے دنیا آخرت دیا نعمتاں مالا مال فرما اللہ جنہ دے جو عزیز و اقارب فوت ہو گئے سب دی بخشش فرما اللہ جنہ دے مائی باپ فوت ہو گئے اللہ انہ دیا قبران جنت دیا کیاریاں بنا میرے امی ابو چاچو میری اہلیہ دی قبر تے کروڑا اربا خربا رحمتہ نازل فرما میرے اللہ میرے پائی عبدالحفیظ ثاقب صاحب میرے پائی شہباز اللہ انہ دیا قبرانو اپنے نور نہ منور فرما کرور تے جنت الفردوس تے داخل نصیب فرما میرے اللہ شرک و بدعات دا کلا کما فرما توحید و سنت دا علم بلند فرما اللہ قبر حشر دیا سختیاں کلو محفوظ فرما اللہ میدان محشر دیا ذلتاں کلو محفوظ فرما اللہ سڑیاں اولاداں نو نیک بنا ساڑے بچیاں نو نیک بنا اللہ انہا بچیاں نو دیندار بنا سڑیاں نسلہ چویں اللہ دین ختم نہ کری ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت ما یصفون والسلام علی